يحب فلانا فأحبه رب آندا جبریل میں فلان نال پیار کرنا تمہیں اندے نال پیار کر رب آخدہ ہے میں بخاری پڑھنا پیا بخاری میرے محبوب علیہ السلام دے غلام اور رب آخدہ ہے جبریل میں فلانے نال پیار کرنا تمہیں اندے نال پیار کر جدوں جبریل نو رب آخدہ ہے وَيُحِبُّهُ جبریل وَيُحِبُّهُ جبریل پھر جبریل بھی اندے نال پیار کر دے جبریل بھی اندے نال محبت کر دے آئیے توجہ فرمائیے فَيُنَادِي جِبْرِيلُ فِي أَهْلِ السَّمَاءِ إِنَّ اللَّهَ يُحِبُّ فَلَانًا فَأَحِبُّهُ پھر جبریل آسمان دے اعلان کر دے رب دے سارے فرشتے اندر اعلان ہو جاندہ ہے اعلان کاندہ اعلان ہے جبریل اعلان کر دے او فرشتے او فلان نال رب پیار کر دے تے تساں وی ایندے نال پیار کرو فلان نال رب پیار کر دے تساں وی ایندے نال پیار کرو صحیح بخاری شریف دی حدیث آقا علیہ السلام نے فرمایا فَيُحِبُّهُ أَهْلُ السَّمَاءِ رب دے تمام فرشتے جننے بھی آسمان دے ہوندے نے سارے دے سارے فرشتے اندے نال پیار کر دینے ثم یودعو لہ القبول فی الارض ثم یودعو لہ القبول فی الارض پھر اے بندہ دنیا تے مقبول ہو جاندے جندے نال رب پیار کرے جندے نال جبریل پیار کرے جندے نال سرکار پیار فرماون ہوندے نال کائنات دی ہر چیز ہی پیار کر دیئے ہوندے نال کائنات دی ہر چیز ہی پیار کر دیئے پھر حالت تے نقشہ تے کفیت کی ہوندے آئیے رب دا قرآن سنیے سورت دا نام سورہ احزاب رب العالمین دا قرآن 22واں پارہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا هو الذی يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما رب دے قرآن دا ترجمہ اے بندے فرمایا جدوں فرشتے بندے نل پیار کر لگ پیندے نے والذی یصلی علیکم وملائکتہ پھر اللہ بھی انہاں تے رحمت بھیج دے اللہ بھی انہاں تے رحمت بھیج دے وملائکتہ کوئی بندہ اے نہ آکھے پتہ نہیں مولوی نے اپنے کولوں گل کر دی فرشتے کسے بندے نل واسطے دعا کتھے کر سکتے نے میں پہلی دلیل رب دے قرآن میں جو دے رہے ہیں رب العالمین دا قرآن دا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور جدوں رب اپنے بندے دے رحمتاں دا نزول کر دے فرشتے اس بندے واسطے رحمت دیاں دعاواں کر دینے جدوں بندے دے رب اپنی رحمتاں دا نزول کر دے فرشتے اس بندے واسطے رحمت دیاں دعاواں کر دینے آئیے توجہ فرمائیے پہلا او بندہ جن دے واسطے فرشتے نازل ہوندے نے پہلا او بندہ جن دے واسطے فرشتے رحمت دیاں دعاواں کر دینے ان دی خوبی ان دی صفت ان دی نشانی کی ہوندی ہے رب العالمین دا قرآن سنیا جے میں قرآن میں جو ثابت پیا کرنا فرمایا الذین یحملون العرش ومن حولہ
پھر کہہ دو سبحان اللہ الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویستغفرون للذین آمنوا ربنا وسعت کل شیء رحمتا وعلما فاغفر للذین تابوا واتبعوا سبیلک وقهم عذاب الجحیم ربنا وادخلهم جنات عدن التي ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم رب دے قرآن دا ترجمہ اے بندہ ہے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا جڑے فرشتیاں نے رب دے عرش نو اٹھایا ہوئے ہے جڑے فرشتیاں نے رب دے عرش نو چکیا ہوئے ہے اور جڑے ان دے ارد گرد رہندے نے سارے اللہ دی حمد بیان کردے نے سارے اللہ دی حمد دے دستی بیان کردے نے ان دے ایمان رکھ دے نے تے ایمان والیاں واسطے استغفار کردے نے جیڑا بندہ اللہ دے سامنے آکے اپنے گناہاں دی معافی منگدا ہے جیڑا بندہ اللہ دی بارگاہ وچ آکے توبہ تائب ہوندا ہے جیڑا بندہ اللہ دی بارگاہ وچ آکے اپنے گناہاں دی معافی منگ کے آندا ہے یا اللہ میرے گناہاں نو معاف فرما دے یا اللہ میری توبہ قبول کر لے یا اللہ میری بخشش فرما دے یا اللہ میرے تے مہربانی فرما دے یا اللہ کرم فرما دے آئیے توجہ فرمایا جے رب دا قرآن فرمایا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم سارے کہہ دو سبحان اللہ فرمایا جیڑا بندہ اللہ دی بارگاہ وچ آ جاندا ہے اپنے ہتھاں نوں اٹھا کے اپنے گناہاں دی معافی منگدا ہے اپنی آنکھاں چوں آنسو بہان لگ پیندا ہے روتا ہے تے کرلاندا ہے تے گناہاں دی معافی منگدا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حالت تے نقشہ تے کیفیت کی ہوندی ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب دی رحمت دے فرشتے رب دے فرشتے آنکھیں دعاواں کر دینے یا اللہ اے بندہ اپنے گناہاں تو توبہ پیا کر دے مالکہ اے دعا پیا منگ دے اساں آمین پہ آخنے یا اللہ اے توبہ دی دعا پیا کرد ہے اساں آمین پہ آخنے یا اللہ انہوں معاف کر دے یا اللہ ان دے گناہاں نو بخش دے یا اللہ ان دے تے مہربانی فرما ان دے تے کرم فرما آئیے ایک اور مقام رب العالمین دا قرآن فرمایا الا من تاب و آمن و عمل عملا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما فرمایا جیڑا بندہ آ کے اپنے گناہاں دی معافی منگدا ہے یا رب دی بارگاہ وچ آ کے اپنی کمیاں دی معافی منگ لیا کر اپنے گناہاں دی معافی منگ لیا کر اپنے گناہاں تو توبہ تائب ہو جایا کر عرشاں والا اعلان کر دئی الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم
سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. فرمایا میں اندے گناہاں نوں نیکیاں اندر تبدیل فرما دینا. پہلا او بندہ جڑا توبہ کر دے رب اپنی رحمت دا نزول بھی کر دے, فرشتے اندے واسطے آکے دعاواں بھی کر دینے. اگلا او بندہ سنیا جے میرے محبوب علیہ السلام دے غلاموں, جامعہ ترمذی اندر حدیث موجود ہے, حدیث دا نمبر 2685 ہے. آقا علیہ السلام دا فرمان حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ وملائکتہ واہل السماوات والارض حتی النملۃ فی حجرہا وحتی الحوت لیصلون علی معلم الناس الخیر. پھر آکھو ذرا سبحان اللہ. میں حدیث بڑی جامعہ ترمذی اندروں سرکار دا صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, ان اللہ بے شک اللہ وملائکتہ اور اس دے فرشتے وَأَهْلَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ آسمانہ والے تے زمینہ والے, آسمانہ والے تے زمینہ والے. پھر سنیے ان اللہ بے شک اللہ وملائکتہ اس دے فرشتے واہل السماوات والارض فرمایا آسمانہ اور زمینہ والے حتی النملۃ فی حجرہا, جنوں سمجھ آئے سبحان اللہ کہن تو بغیر چپ نہ رہے. فرمایا او چمٹیاں او کیڑیاں جیڑیاں اپنے بلاں وچ نے, جیڑیاں چمٹیاں اپنے بلاں اپنے سوراخاں وچ نے, فی حجرہا اپنی بلاں وچ نے, کردیاں کی نے وحتی الحوت فرمایا حتیٰ کہ پانی وچ رہن والیاں مچھلیاں. جامعہ ترمذی حدیث دا حوالہ میں آپ دے رہے ہاں اور ذمہ دار بھی میں آپ ہاں. حدیث نہ ہووے جو چور دی سزا ہو میری سزا, جے حدیث ہووے تے مننا پھر تیرا کم میں اگے گل سن. ایک کی ہے کی پھر میں پڑھنا. بے شک اللہ اس دے فرشتے آسمان والے زمین والے, زمین تے رہن والیاں چمٹیاں پانی تے رہن والیاں مچھلیاں کردیاں کی نے علی معلم الناس الخیر لیصلون علی معلم الناس الخیر. جیڑا بندہ نیکی دی دعوت دیندا ہے ان دے واسطے رحمت دی دعا کر دے نے. کی کر دینے بولو کی کر دینے, کون کر دے اللہ رحمت بھیج دے, فرشتے رحمت دی دعا کر دینے, آسمان والے زمین والے رحمت دی دعا کر دینے. اور لوکی تے لوکی رہ گئے پیچھے نمازاں پڑھ کے غیبت تے چغلی کرنا آج میرا تیرا کم ہے. لیکن سرکار نے فرمایا جیڑا مصلی امامت تے کھلوندا ہے, جیڑا لوکاں نو قرآن پڑھاندا ہے, قرآن دی دعوت دیندا ہے, نیکی دی دعوت دیندا ہے, نیکی دے کم دسدا ہے, قرآن سناندا ہے. ترمذی دی حدیث تو آنا ہے مولوی تیرے پیچھے لگ کے میں جان دے دے ماں, تیرے پیچھے لگ کے میں مر جاواں. میں آکھیا میرے پیچھے لگ کے تینوں مرن دی ضرورت نہیں, میرے پیچھے لگ کے تینوں جان دین دی ضرورت نہیں, میرے پیچھے لگ کے تینوں رشتہ داری برادری قبیلہ چھڈن دی ضرورت نہیں. خدا دی قسم کھا کے آنا جیڑا مصلی امامت دے نال مخلص ہو جاندا ہے رب رحمتاں دا نزول کردا ہے, فرشتے رحمت دیاں دعاواں کردے نے.
فرشتے رحمت دیاں دعاواں کردے نے جیڑا ممبر نال مخلص ہوئے اوکھے سوکھے ویلے آئی جایا کر دینے پریشانیاں مصیبتاں آئی جایا کر دیاں نے اے تے نبیاں تے بھی آندیاں رہیاں اے تے صحابہ تے بھی آندے رہے اوکھے سوکھے ویلے لیکن جڑے ڈولے نہیں ہوئی سرکار دے غلام نے جڑے ڈولے نہیں ہوئی رب دے ولی تے نیک بندے نے آئیے اگلا بات سنیے سرکار دا فرمان کوٹ کرن رکھا میرے محبوب علیہ السلام دے غلاموں فرشتے رحمت دیاں دعاواں کنہ واسطے کر دینے فرمایا والملائکۃ یصلون علی احدکم یار میں قرآن بھی پڑھے ہے تے حدیث بھی پڑھنا پہ شیر نہ بھی پڑھا تے گزارا کرے ہو اچھا بولو سبحان اللہ چلو اے ہی کوئی کہے گا نا قرآن پڑھتا رہے ہے حدیث پڑھتا رہے ہے اے تا نہیں کہ ادھروں پڑھیا شیر تے اینو سٹیا تے ادھروں پڑھیا تے اونو سٹیا تے قرآن بس جمعہ مکمل نہ قرآن تے حدیث سنیے فرمایا والملائکۃ یصلون علی احدکم ما دام فی مجلسہ الذی صلی فیہ یقولون اللہم ارحمہ اللہم اغفر لہ اللہم تب علیہ ما لم یغزی فیہ ما لم یحدث بہ ترجمہ رب دے پیارے محبوب دے غلام دے سرکار دے فرمان دا ترجمہ کی بندہ ہے سرکار دے غلاموں فرمایا فرشتے رحمت دی دعا کر دینے فرشتے رحمت دی دعا کر دینے یا رسول اللہ کنہ واسطے کر دینے فرمایا جیڑا بندہ اپنی جگہ تے آکے نماز دے انتظار وچ بہ جاندا ہے اذان سنی کن وچ اذان پہ گئی اذان سن کے رب دے گھر وچ آ گیا آ کے انہیں سنتا پڑھیاں نفل پڑھے اے مسلے تے اپنی جگہ تے آ کے بہ گیا گلاں نہیں پیا کردا بلکہ ذکر پیا کردا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہ اکبر الحمدللہ استغفر اللہ جیڑا بندہ نماز دے انتظار وچ بہ کے ذکر کردا رہندا ہے دنیا داری دیاں گلاں نہیں کردا فرمایا یصلون علی احدکم ما دام فی مجلسہ الذی صلی فیہ فرمایا جنی دیر تک نماز دے انتظار وچ بیٹھا رہندا ہے فرشتے اندے واسطے رحمت دیاں دعاواں کردے رہندے نے جنی دیر تک نماز دے انتظار وچ بندے ہے فرشتے اندے واسطے دعاواں کردے رہندے نے اگلی گل سنیے میرے محبوب علیہ السلام دے غلاموں فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی الصفوف الاول ان اللہ و یصلون علی الصفوف الاول دعا کنہ واسطے رب دے فرشتے کر دینے فرمایا جڑے پہلی صف وچ آ کے بیٹھ جاندے نے جڑے لوگ پہلی صف وچ آ کے نماز دا انتظار کردے نے رب دے رحمت دے فرشتے انہاں واسطے دعاواں کردے رہندے نے اوے لوگو سرکار دے غلاموں آئیے توجہ فرمائیے فرمایا کنہ واسطے رب دے فرشتے دعاواں کردے نے ما من مسلم یعود مسلما غدوۃ الا صلی علیہ 70,000 ملکن حتی یمشی تو انو عربی دی سمجھنا آئے تے میرا قصور تے کوئی نہیں اے تے سرکار دا غلام بن کے سرکار دا غلام بن کے اللہ رسول دے فضل و کرم نال میں سرکار دا فرمان کوٹ پہ کرنا میرے محبوب علیہ السلام دے غلاموں کنہ واسطے رب دے فرشتے دعاواں کر دینے فرمایا ایک بندہ بیمار ہے اپنے گھر
گھر دے اندر بیمار پیا ہویا ہے، دوجا بندہ مسلمان بندہ سرکار دا غلام سرکار دا تابعدار، اینو راضی کرنے واسطے نہیں اللہ تے اللہ دے رسول نو راضی کرنے واسطے اپنے مسلمان بھرا دی خیب خبر لین جاندا ہے، ایندا پتہ لین واسطے جاندا ہے۔ سونیا ملدا کی ہے، میرے محبوب نے فرمایا صبح جائے شام تک 70,000 فرشتے رحمت دیاں دعاواں کر دینے۔ کدی اللہ واسطے آپا بھی کسی مسلمان پر آدھا پتہ لین گئے ہیں؟ برادری یار بیلی صرف اللہ واسطے جیڑا بندہ کسے مسلمان پرا بیمار پرا دئی خبر لین جاندا ہے، گھر جاوے ہسپتال جاوے باہر جاوے ایک پتہ لین گیا یار ایک میرا مسلمان پرا بیمار ہے، میرے محبوب نے فرمایا صبح نو گیا 70,000 ملک حتی یمسی، شام تک رب دی رحمت دے فرشتے 70,000 فرشتے رحمت دی دعا کر دینے، وَإِنْ عَادَتْ عَشِيَّةً إِلَّا صَلَّى عَلَيْهِ 70,000 مَلَكٍ حَتَّى يُصْبِحَ وَكَانَ لَهُ خَرِيفٌ فِي الْجَنَّةِ۔ فرمایا اگر شام نو جائے صبح تک 70,000 فرشتے رحمت دیاں دعاواں کر دینے، نال سنی تے ایمان تازہ کری۔ سرکار نے فرمایا رب اندے واسطے جنت وچ ایک باغ لا دیندا ہے۔ جنت ایک باغ لگ گیا، جیڑا کسے بیمار بھرا دا پتہ لین گیا، شام نو گیا صبح تک 70,000 فرشتے دعا، صبح گیا شام تک 70,000 فرشتے رحمت دی دعا کرنگے، جنت وچ ایک باغ لگ جائے گا۔ آئیے سرکار دے غلاموں میں ایک بیمار دا تذکرہ کرنا، چلو سرکار دے غلام نے فرمائش کی دی تے حالے حدیثاں بڑیاں موجود نے، بات میں اختتام کر کے اپنی اتنا بندے نہ لفظاں تے اپنی بات ختم پیا کرنا۔ وہاں ایک بیمار ہو بھی بیمار ہے، نام حضرت ایوب ہے، رب پتر بھی دیتے نے حضرت ایوب علیہ السلام نو، رب بیٹیاں بھی دیتیاں نے حضرت ایوب علیہ السلام نو، رب مال بھی دیتا ہے حضرت ایوب علیہ السلام نو، رب زمین بھی دیتی ہے حضرت ایوب علیہ السلام نو۔ دعا کریا کر رب امتحان کو محفوظ فرما لوے، آزمائش کو محفوظ فرما لوے، ورنہ امتحانہ وچ یار پاس ہونا بڑا مشکل کم ہے، آزمائش وچ پورا اترنا بڑا مشکل کم ہے۔ رب دا نبی حضرت ایوب علیہ السلام آزمائش آ گئی، رب نے پتر بھی واپس للے، رب نے دھیاں بھی واپس للیاں، رب نے مال بھی واپس للیا، رب نے جائیداد بھی واپس للیے۔ حضرت ایوب علیہ السلام کون؟ رب دا نبی حضرت ایوب، 4 بیویاں نے حضرت ایوب علیہ السلام دیاں، 4 بیویاں نو کٹھیاں کر کے آپ فرما دے نہیں میریو بیویو میں تواڈے حق ادا نہیں کر سکدا، میں تواڈے حق ادا نہیں کر سکدا، میں تانوں طلاقاں دینا چاہنا وا۔ تیناں نے طلاقاں للیاں، ایک بیوی رو کے آندی وے ایوب سوکھے ویلے بھی نال ساں اوکھے ویلے بھی نال، سوکھے ویلے بھی نال ساں اوکھے ویلے بھی نال، سوکھے ویلے دے ساتھی بڑے بڑے، اوکھے ویلے دا کوئی ہوندے۔ آؤ لوگو سرکار دے غلاموں، چوتھی بیوی بول کے آندی وے ایوب نا ایویں نہ کر، زیادتی نہ کر، میں نہیں جانا، اوکھے ویلے بھی تیرے نال رواں گی، جویں دے حالات رہن گے میں تیرے نال ہاں۔ آئیے لوگو سرکار دے غلاموں، کون؟ حضرت ایوب علیہ السلام ایک دن بیمار نہیں رہے، 2 دن بیمار نہیں رہے، 3 دن بیمار نہیں رہے، 4 دن بیمار نہیں رہے، مفسرین فرماتے نے 17 سال بیمار رہے، لیکن رب دی نہ شکری نہیں کیتی، رب دا شکریہ ادا کر دے رہے۔ یا اللہ بیماری دیتی ہے تے تو، یا اللہ صحت واپس لئیے تے تو۔ آئیے سنیے رب دا قرآن ہے، فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ
مسنی الضر وانت ارحم الراحمین فاستجبنا له وکشفنا ما به من ضر وآتیناه اهله ومثلهم معهم رحمة من عندنا وذکریٰ للعابدین۔ رب دا نبی حضرت ایوب علیہ السلام 17 سال بیمار رہنے، آپ دی چوتھی بیوی جیڑی ہے لوکاں دے کام کار کر کے، لوکاں دیاں محنتاں تے مزدوریاں کر کے پیسے لے کے یا کچھ چیزاں لے کے آندیاں نے، آپ نو آ کے کھلاندیاں نے، حتیٰ کہ گھر والے، قبیلے والے، علاقے والے آکھن لگے وے ایوب اتنا بیمار ہے ساڈا علاقہ چھڑ کے چلا جا۔ آپ دی چوتھی بیوی نے ٹوکرے وچ حضرت ایوب علیہ السلام نو بٹھایا ہے، بٹھا کر کے اپنے سر مبارک تے اٹھا لے ہے، اٹھا کر کے تے اپنا علاقہ چڑھ کے چلیاں گئیاں۔ جنگل بھی آبان اندر حضرت ایوب تے آپ دی بیوی رہتی ہے۔ آپ دی بیوی بار بار آدھی وے ایوب رب کو دعاواں ہی کر لے، رب شیطاں دے دے وے، رب کو دعاواں ہی کر لے، رب مہربانی فرما دے وے ایوب اتنی دیر ہو گئی ہے رب کو رب دی رحمت ہی منگ لے۔ حضرت ایوب فرماندے نے نہیں میری بیوی میں رب کو شفا نہیں منگنی کتے میرا رب اے نہ کہہ دے وے ایوب ہونے ہی بس ہو گئی ہو۔ ایوب اتنی دیر سیتاں رہیاں نے ہون بیمار ہویا ہے تے جلدی نالی پریشان ہو گیا ہے۔ 17 سال بیماری اندر گزارے حضرت ایوب علیہ السلام نے، حالات نقشت قضیت اپنے بیگانے بن گئے، اپنے آنے محلے علاقے وچوں کر دیتا۔ جنگل بیابان اندر بیوی لوکاں دے گھراں چے کم کر دیئے، ایک دن بیٹھے نے تے انج ہاتھ چکے تے دعا کر دیتی ہے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ، پھر کہہ دو یار سبحان اللہ۔ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ، صحت نے تے رب دا شکریہ ادا کر، بیماری آ جائے تے رب دا شکریہ ادا کر، پیسے نے تے رب دا شکریہ ادا کر، جے نہیں ہے گے تے کوئی گل نہیں پھر بھی رب دا شکریہ ادا کر، رب دا شکر کرے گا تے رب دے دے گا۔ اب دیکھنا حضرت ایوب علیہ السلام 17 سال بعد ہاتھ چکے تے دعا منگی ہے ایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ قرآن تے قرآن دا ترجمہ کی بندا ہے؟ رب کو صحت نہیں منگی، رب کو شفا نہیں منگی، آکھیا کی ہے یا اللہ مینوں تکلیف پہنچی ہے، تکلیف وچ 17 سال بیت گئے نے، یا اللہ رحم کرنا ہے تے تو کرنا ہے، یا اللہ مہربانی کرنی ہے تے تو کرنی ہے، یا اللہ شفا دینی ہے تے تو دینی ہے، یا اللہ دعاواں سنیاں نے تے تو سنیاں نے۔ رب آندا جدوں نبی ایوب نے سانو پکاریا، التجا کیتی، آرزو کیتی، دعا منگی، حالت کی بنی؟ رب نے فرشتے دا نزول کر دیتا۔ رب نے اپنے فرشتے نو نازل فرما دیتا ہے۔ فرشتہ انسانی شکل وچ ایوب کی گل ہے؟ تکلیف پہنچی ہے، رب کو رحم منگے ہے، فرشتہ آ کے آندا ہے ایوب اپنی ایڑی مار۔ بندہ بیمار ہوئے چلنا مشکل ہو جاندا ہے، اوکھے ویلے آ جان کنداں دا سہارا بھی چھڈ دتا جاندا ہے، کنداں بھی سہارا نہیں دیندیاں، گویا کہ بندہ سہارا دے وے۔ دعا کریا کر رب اوکھیاں ویلیاں کولوں بچا کے رکھے، رب اوکھیاں ویلیاں کولوں محفوظ فرما لوے۔ ایوب نبی نو فرشتہ آ کے آکھدا ہے کی چاہیدا ہے؟ شفا رب دا رحم چاہیدا ہے۔ فرمایا ایڑی مارو، نبی ایوب نے ایڑی ماری، زمین جو پانی نکلیا، زمین جو پانی نکلیا۔ حضرت ایوب فرماندے نے آن والے اے پانی ہے، فرمایا رب آخدا ہے پی لو اندر دیاں بیماریاں ختم۔
اور رب شفا دے وے تے پانی تو دے چھڑدا ہے، رب شفا دے وے تے پھوک تو دے دیندا ہے، نہ دے وے تے ڈاکٹراں تے علاج تو نہیں دیندا، نہ دے وے تے پریشن کروا کے بندے نو شفا نہیں ملتی۔ آؤ توجہ فرماؤ، حضرت ایوب علیہ السلام پانی پیتا، اندر دیاں بیماریاں ختم، اندر دیاں ختم ہو گئیاں، فرمایا ایسے پانی نال نہا لو، ایسے پانی نال نہا لو۔ رب دا نبی حضرت ایوب علیہ السلام پانی نال نہاتے، رب نے شفاواں دے دتیاں، رب نے شفاواں دتیاں، تے پھر حالت کی ہوئی؟ رب نے آسمان تو سونے دیاں ٹڈیاں دا میہ پایا، سونا۔ دعا کرو چولستان دے علاقے اندر جانور پیاسے پہ مردے نے، اللہ اپنی رحمت دی بارش دا نزول فرمائے، اللہ اپنی رحمت دی بارش دا نزول فرمائے۔ سرکار فرمایا جدو لوکی گناہاں چ ڈب جان گے رب ناراض ہو جائے گا، بارشاں بند ہو جان گیاں۔ جدو گناہ نو گناہ نہیں سمجھیا جائے گا رب ناراض ہو جائے گا، آسمان تو رب دی رحمت دا نزول بند ہو جائے گا۔ بارش نو بارش نہ سمجھیا کر بلکہ رب دی رحمت سمجھیا کر۔ آؤ میرا موضوع نہیں ہے ورنہ بات دور نکل جائے گی، میں بات ختم کرنا چاہنا۔ حضرت ایوب علیہ السلام آسمان تو سونے دیاں ٹڈیاں دا میہ، جلدی نال اے سونا کٹھا کرن لگ پہ، غیب تو آواز آئی ایوب ایڈی جلدی، ایوب ایڈی جلدی۔ پھر رب دا نبی ہوندا ہے، یا اللہ میں سونا تے نہیں کٹھا کردا پیا، میں تے تیری رحمت کٹھی پیا کرنا، یا اللہ میں سونا تے کٹھا نہیں کردا پیا، آپ آکھیا ہی رب دی رحمت ہوندی آسمان تو، یا اللہ میں تیری رحمت دا نزول ہوندا پیا تے کٹھا پیا کرنا۔ حالات کی بنے، قرآن سنتے بات ختم کریے۔ فرمایا فاستجبنا لہ وکشفنا ما بہ من ضر وآتیناہ اہلہ ومثلہ معہم رحمتا من عندنا وَذِكْرَى لِلْعَابِدِينَ۔ قرآن دا ترجمہ بنتا ہے کہ دو رب دے نبی ایوب نے دعا منگی، رب نے شفا بھی دیتی، رب نے پتر بھی دیتے، رب نے تیاں بھی دیتیاں، رب نے مال بھی دیتا، رب نے اولاد بھی دیتی، رب نے جائیداد بھی دیتی۔ تے رب آندا پتہ کی ہے، اے میرے بندے اے نہ سمجھی کہ اے نبی ایوب سی اوکھا ویلا تیرے تے آ جائے، آنا تیرا کم ہے، کرم کمانا میرا کم ہے، آنا تیرا کم ہے، مہربانی کرنا میرا کم ہے، آنا تیرا کم ہے، رحمت دا نزول کرنا میرا کم ہے۔ تھوڑی دیر گزری نا، آپ دی بیوی تشریف لے آئی، اماں جی رحمت، آپ تشریف لے آئیاں تے ویکھیا ایتھے تے میرا خامد ایوب بیمار بیٹھا سی، ہون صحت مند بندہ، فوراً حدیث اندر آندہ ہے، تفسیرہ میں چلی ہے، فوراً پردہ کر لیا، پردہ کر کے فرمان لگیاں اللہ والے آ ایتھے میرا خامد ایوب بیٹھا سی، پتہ نہیں کدھر چلا گیا ہے۔ حضرت ایوب مسکرا کے فرماندے نے اللہ علیہ میں ہی تیرا خامد ہاں، فرمایا ہوتے بیمار سی، آپ مسکرا کے فرماندے نے اگے بیمار سی ہون رب شفا دے چھڑیے۔ یہ آپ دی بیوی بھی مسکرا کے فرماندیاں نے 16 سال رب بیمار رکھے ہے، جے شفا دین چی آیا ہے تے منٹ ہی لایا سو۔ آؤ اللہ دی بارگاہ وچ آ کے اپنی گناہاں دی معافی منگنا تہاڈا کم ہے تے رب